صحابی ہے نکا جہاں واقعہ چاہندہ نائے حضرت ظاہر صحابی رضی اللہ تعالیٰ عنہ اتحاد دے رہانا لے ہن تے والا منڈی دے وچو سبزی چاہتے ون وچیں دے ہن تے ایک دیہارا چھٹی جو کریں دے ہن مدنی کنے جو آوے ہا تے حضور دے رلے گوڑا ٹکاوے ہا مغرب تک چہرے کنو آنکھی نہ ہٹاوے بلا جائیں ویلے جیری نمی سبزی آوے ہا تحفے وچ محبوب کنے پجاوے تے حضور سے فرمائنے بلال جی صدقے ونجا لجپال فرمائنے یار اے اسدہ دیہاتی یار اے اسائیں دے شہری یار او تا تحفے دیں دے تے آپاں تحفے دیوں نا تحفے دے ونڈل محبتہ ود دیں صحیح کیا تحفہ ہے فرمائنے او سبزی چاہم دے تم مکے جا مدینے جا پنڈو چاہوا صحیح تحفہ دے چھوڑ فرمائنے جائیں ویلے سرکار پنڈو مبارک دے ویل تے عاشق دے مقدر تو قربان تھی وہاں فرمائنے پنڈو کھا چھوڑیں او گے کڑے لکائی ودے ہوویں تے جیرے ویلے ونین نسی منڈی دے وچو سبزی چاہتے اپنی ریڑی تے ایک پاسو سبزی رکھیں ایک پاسو گے کڑے رکھیں تے والا جیڑا آوے فرمائنے تے کو پتہ ہے او جیڑا مدینے والا تاجدار ہے میرا گھاٹا یا او سارے آکھیں وہ کہ جھگالی کریں دیوں دی شان کتھا تو کتھا تے تیرے ڈال یار والا دل دکھے سے کدہیں تا مدینے والا کرم کرے سے خبر ملی یا رسول اللہ ظاہر صحابی یاری دے دعوے لے دے لوگ دا دل دکھے دے فرمانے مجھے نہ تھی وہ ایک دی کرم کرے سو سارے جہان کو یاری دکھے سو فرمانے کدو کھڑا بھی چیندے مدینے والا لکدا پچھو آتے اکھیں تے ہاتھ چا رکھے اے جرے گھاٹے یار ہمیں نہ سہی تے والا او لوگ تے اکھیں تے ہاتھ چا رکھے نندہ جن سنیان ہمیں میں کہونا یہ یادی ہیں یا تک بھول گیا اے طریقہ اڑا ہوں پیام دے اور سرکار ہاتھ رکھی کھڑن تے علین دے نہیں جو تا سنیان گن سے جائے ویلے اکھیں دے ہوتے ہاتھ ہیں تے مفسرین فرمائن سرکار دے ہاتھ مبارک دا نشاب ہو رہا فرمائن ریشم کنوزیہ دے کولے چڑھاؤں دے اکھی تے ہاتھ آئیں سمجھ گے مدینے والا آگے ہتھے کو ہتھے نال کابو اکھی تے کریں دے اپنی کنڈ حضور دے سینے نال مس کریں دے رو رو تے کھڑا کھیں دے میڈا ربا جڑا میڈا وقت آخیر ہوئے میڈے اکھی تے ہاتھ دے وانا لا سراج منیر ہوئے ان سمجھتا گے مدینے والا آگے یاد یس اتانے دین دین آج دکھاوا بھاکل پئی کھڑے یا کہنا یاری لئی کھڑے یا کہنا فرمائنے حضور دے ہاتھ قابو کی تھی کھڑے محبوب بھاکل پئی کھڑے حضور کو نہیں رسیندہ جو کہو نہیں زور دا کھڑا دے کدو بھی کہوں دیکھو تانے دیوانا لے کدو بیچن مقصد کہنی دیکھو یار آگے محبوب پروردگار آگے کدو بھی کہوں حضور فرمے دن چپ کرو یارا تو کدو بھی چیندی میں محمد تے کو بھی چیندی رو دیا دے محبوبہ میں غریب کو کون گھن سے فرمانے اپنے آپ کو غریب نہ سمجھی امتوں کوئی سمجھے جو غریب عاشق میں محمد وڈا خوش نصیب فرمانے عاشقہ جڑا منڈی لامان اللہ مدینے دا تاجدار ہو سے رب خود تو ہدا خریدار ہو سے حضور سے فرمائے وہ منڈی آلے آنکھیں کھولتے دیکھ لو کان کھولتے سن گنو اے میں محمد دا یارے میں ہیندہ یارا ای کو میرے نل پیارے میں کو ہیندے نل پیارے فرمائے ابو بکر محبت علی گا